وہ نقشہ مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ حضرات، شہدائے اسلام کے عنوان پر بڑی پیاری گفتگو فرما رہے تھے۔ مقرر شریف بیان حضرت مولانا حافظ سلیمان یزدانی صاحب، اللہ خطابت میں، عمر میں، قوت بیانی میں مزید برکتوں کا نزول فرمائے۔ تاریخ اس بات کی شاہد ہے، اسلام ہم تک یہ پہنچا اتنی آسانی سے نہیں پہنچا، بلکہ اس کی خاطر اسلام میں شہداء کی فہرست بہت لمبی ہے کہ جنہوں نے اللہ کی توحید کی خاطر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی عظمت اور ختم نبوت کی خاطر اپنے جسموں کو ٹکڑوں میں تبدیل کرایا، اپنی جان کا نذرانہ پیش کیا، تب جا کر ہم تک یہ دین اسلام پہنچا ہے۔ اور اللہ کے فضل و کرم سے مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان کے علماء، مشائخ، خطباء، شعراء، ہر ادنا اور ہر اعلیٰ اس بات کا عزم کر چکا ہے کہ ہم اپنے جان کا نذرانہ تو پیش کر دیں گے، لیکن کائنات کے کونے کونے میں ہم اسلام کی دعوت کو پہنچا کے رہیں گے۔ کہو انشاءاللہ، ہم انشاءاللہ الرحمن دعوت مصطفیٰ نبی پاک کی دعوت کو، قرآن اور حدیث کو کریا کریا، گلی گلی، بستی بستی، شہر شہر، پوری کائنات میں انشاءاللہ الرحمن ایک وقت آئے گا رب کا قرآن اور نبی پاک علیہ السلام کے فرمان کا جھنڈا انشاءاللہ لہرائے گا۔ اور کہو انشاءاللہ، ماشاءاللہ جمع غفیر عظمت اسلام کانفرنس دی اندر آن والے آنو میں خوش آمدید جی آیا نو اور مرحبا کہنا۔ اللہ توڑا سب دا اونا جانا قبول فرمائے۔ اور ماشاءاللہ دوران تقریر حضرت مولانا حافظ عمر فاروق طور صاحب، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث تحصیل گجرانوالہ، جو کہ تشریف لائے، اور حلقہ لدے والا وڑیچ کے سرپرست حضرت مولانا قاری محمد اسلم سلیم نور پری صاحب، قاری محمد یاسین سلفی صاحب، مولانا آصف نذیر محمدی صاحب، حافظ عبدالوہاب صاحب، بھائی محمد سجاد وڑیچ صاحب اور بھائی محمد نعیم صاحب، اللہ تمام کا اونا مقبول و منظور فرمائے۔ میں حلقہ لدے والا وڑیچ کی جماعت کی طرف سے تمام آنے والوں کو خوش آمدید کہتا ہوں۔ اب بلا تاخیر میں خطاب کے لیے دعوت دینے والا ہوں مقرر شریف بیان، آواز خوش الحان، قاری القرآن حضرت مولانا محمد حسین مدنی صاحب حافظ اللہ تعالیٰ کو، کہ وہ مائک پر تشریف لائیں اور اپنے مخصوص انداز سے آپ کو قرآن و سنت کا آواز فرمائے۔ ان کے آنے سے پہلے ذرا ایک زوردار نعرہ ہو جائے، نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت اسلام، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مسلک حق، مسلک اہل حدیث، حضرت مولانا محمد حسین مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔
بسم اللہ الرحمن الرحیم یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ لِكُلِّ امْرِئٍ مِّنْهُمْ يَوْمَئِذٍ شَأْنٌ يُغْنِيهِ صدق اللہ خالقنا العظیم وبلغنا رسولہ النبی الکریم عظیم الشان عظمت اسلام دے مقدس عنوان تے پروگرام الحمدللہ جاری ہے۔ بڑی خوشی دی بات ہے کہ مسجد دے اندر دعوت دینا یہ بھی ساڈا فرض ہے، اور بازار دے اندر، منڈی دے اندر، میداناں دے اندر، پہاڑاں دیاں بلندیاں تے صحراواں دے اندر جا کے دین دی دعوت دینا یہ بھی علماء دیاں ذمہ داریاں نے۔ ہر دور دے اندر الحمدللہ علماء نے دین دی دعوت دا فریضہ سر انجام دیتا۔ سارے تساں بغیر بخل دے آمین تساں کہنی ہے۔ دعا فرماؤ اللہ دی ذات جن علماء کرام قرآن و سنت دی دعوت دیندے دیندے دنیا تو چلے گئے، اللہ انہاں ساریاں دیاں قبراں منور فرمائے انشاءاللہ۔ جیڑا بھی مقرر، جیڑا بھی خطیب آئے گا، کوئی ضروری نہیں کہ ساری رات بندہ بیٹھا رہے، تقریراں ہوندیاں رہن، پھر ہی کچھ پلے پیندا ہے۔ عربی دا ایک مقولہ ہے، ربما یوجد من النہر ما لا یوجد من البحر۔ کدی کدی نہراں چوں وہ چیز مل جاندی ہے جڑی سمندراں دریاواں چوں بھی نہیں ملدی۔ ایک ناچیز طالب علم دی حیثیت دے نال آج دے اس پروگرام دے حوالے نال امت مسلمانوں اے پیغام انشاءاللہ دینا ہے کہ لوگوں میدان معاشر دے اندر سارے رشتہ دار ایک دوسرے تو جدوں دوڑن دی کوشش کرنگے، راہ فرار اختیار کرنگے، کوئی رشتہ داری کام نہیں آئے گی۔ اس میدان دے اندر اللہ دی عدالت وچ انشاءاللہ اساں ساریاں پیش ہونا ہے، اور کلے کلے بندے نے پیش ہونا ہے، بغیر کسے وکیل دے، بغیر کسے ترجمان دے پیش ہونا ہے۔ دنیا دیاں عدالتاں دا سلسلہ تسی ویکھ رہے ہو کہ پاکستان دی عدالت دے اندر موجودہ دور دے اندر کڈے کڈے عظیم لوگ پیش ہو رہے ہیں، اونا دی وکالت ہو رہی ہے، اونا دے وکیل اونا دی طرفوں پیش ہو رہے ہیں۔ اینا عدالتاں چوں کوئی روندہ بار آ رہا ہے، کوئی ہسدہ بار آ رہا ہے۔ اینا عدالتاں دے وچ کئیاں نو ہاتھ کڑیاں لگ گئیاں، کئیاں نو جیلاں دے اندر بھیج دیتا گیا۔ اور ایس ویلے پاکستان دے اندر جدوں جج دے سامنے عدالت دے وچ کوئی بندہ بھی پیش ہوندا ہے، وہ ڈر رہا ہوندا ہے، گھبرا رہا ہوندا ہے، پتہ نہیں کیڑی دفعہ لگ جانی ہے۔ لیکن آج ایک پیغام اہل حدیثوں تواڈے واسطے بالخصوص اور امت مسلمہ واسطے بالعموم پیغام اس حوالے نال انشاءاللہ میں پہنچانا چاہنا کہ اساں جدوں اللہ دی عدالت وچ پیش ہونا ہے، اللہ دی عدالت دا روب دبدبا اے دنیا دیاں عدالتاں تو کتے زیادہ ہوئے گا۔ اور اس عدالت دا معمولی جا تصور ذہن وچ لے آؤ کہ انبیاء کہہ رہے ہونگے، انبیاء
اللہم سلم اللہم سلم اللہم سلم، یا اللہ آج سلامت رکھیں، یا اللہ آج سلامت رکھیں۔ گھبرا رہے ہون گے، نبی ڈر رہے ہون گے، جدوں نبیاں دا اے حال ہوئے گا تے ساڈا حال کی ہوئے گا؟ بھئی مقررین دا اپنا اپنا انداز ہے، توجہ نال ہر مقرر نو تساں سماعت فرمانا ہے، لیکن میں بڑے مؤدبانہ انداز گزارش کراں گا کہ میریاں چند باتاں بڑے غور نال بڑی توجہ نال انشاءاللہ اگر آج تساں سن لیاں اللہ دی رحمت دے نال عدالت الہی دے اندر اسی سارے کامیاب ہوواں گے۔ اونچی کہہ دیو انشاءاللہ۔ اور میرے ذہن اور میرے دماغ نے الحمدللہ ایس موقع تے اے چیز نو بیان کرن تے اللہ دی توفیق انشاءاللہ شامل حال ہوئے گی، اور میرا دل مطمئن نے کہ ایس وقت اگر سامعین توجہ دے نال غور دے نال اے بات سن لین گے، انشاءاللہ ساڑی انتظامیہ دی کانفرنس کامیاب ہوئے گی، اور میں شہر دی انتظامیہ دا بھی شکریہ ادا کرانگا جنہاں نے اتنا بڑا پروگرام کرن دی ماشاءاللہ اجازت دیتی۔ اللہ اونا تے بھی اپنی رحمت فرمائے۔ سنیے ذرا میں جڑی بات کہنی چاہنا کہ دنیا دیاں عدالتاں جو کامب دے ڈر دے روندے توندے ہاتھ کڑیاں لگوا کے عجیب و غریب کیفیتاں اسی اخباراں تے ویکھ رہے ہیں، لیکن میرے بھائی ایک دن اساں سارے کلے کلے نے اللہ دی عدالت وچ پیش ہونا ہے۔ دعائے فرماؤ کہ اللہ اتھے عزتاں رکھ لوے۔ لو سنیے ذرا، میں تو انو خوشخبری سنانا چاہنا، اور خوشخبری کیڑی ہے کہ جیڑا بندہ مومن ہے نا، عقیدہ توحید رکھن والا، کدی شرک دے قریب نہیں گیا، جیڑا نماز دی پابندی کرن والا، کدی اور فرض نماز دا تارک نہیں بنیا، حرام دی کمائی انہیں نہیں کھادی، شرابہ نہیں پیندا، زنا دے قریب نہیں جاندا، کھٹ نہیں تولدا، غیبتہ نہیں کردا، چگلیاں نہیں کردا، او قتل و غارت نہیں کردا، کوئی بھی جننے بھی جرائم نے ہر جرم تو پرہیز کرن دی کوشش کردا ہے، اے مومن ایمان والی، تقوی والی، پرہیزگاری والی زندگی گزار کے دنیا تو جاندا ہے۔ اللہ دی عدالت جائے گا، اللہ احکم الحاکمین دی رحمت دے نال اس مومن بندے نو قیامت دے دن عدالت الہی دے اندر تین وکیل مل جانگے جڑے اللہ دی عدالت دے اندر اس مومن دی ترجمانی کرنگے۔ اس مومن دی ترجمانی اللہ دی بارگاہ دے اندر کر کے سفارش کر دینگے کہ اللہ اسیے دے وکیل بن کے آئے، اسیے دے ترجمان بن کے آئے، اللہ اسیے دے سفارشی بن کے آئے۔ اونا تینہ وکیلان دا نام انشاءاللہ میں ذکر کرنا ہے تے دعا کرنا اللہ تینہ دی سفارش نصیب فرما دے۔ بہت بڑا مسئلہ، بہت بڑا مسئلہ، بچیوں، جوانوں، بزرگوں، رب کعبہ دی قسم کھا کے کہنا میدان معاشر دے اندر عدالت الہی وچ کامیاب ہو گئے تے کامیاباں اے دنیا دیاں کامیابیاں، کدی ناکامیاں، کدی کامیابیاں، کدی تخت تے جا رہے ہیں، کدی تختے تے جا رہے ہیں، کدی جیلہ میں جا رہے ہیں، کدی وزارت عظمہ دا حلف اٹھا رہے ہیں۔ ایتھے عجیب تماشا دنیا دی زندگی دا، ایتھے عروج و زوال چلدا رہندا ہے، لیکن میں گزارش کرنی چاہنا مال کے کائنات دی بارگاہ دے اندر دعا فرماؤ اللہ احکم الحاکمین ہمیشہ دی کامیابی نصیب فرما دے وے۔ اے ہمیشہ دی کامیابی مومن بندے نو ملن لگی ہے۔ مومن بندے نو ایک بندہ اللہ دی عدالت دے اندر پیش ہوئے گا، توجہ فرمانا، نبی پاک علیہ السلام نے فرمایا روزہ او دا وکیل بن کے آئے گا، او دا سفارشی بن کے آئے گا،
تے روزہ کہے گا منعتہ الطعام بالنہار، اے پروردگار اے جڑا تیرا مومن بندہ ہے انہیں رمضان دے مہینے دے اندر دن دے وقت روزہ رکھیا، میں تیرا روزہ ایدہ وکیل بن کے آیا، ایدہ سفارشی بن کے آیا، اللہ ایس اپنے مومن بندے دے حق دے اندر میری سفارش تے میری وکالت قبول فرما لے، رب العالمین قبول فرما لین گے۔ کہو الحمدللہ۔ جیڑے روزیاں دی پابندی کردے رہنے اللہ انہاں دے قبول فرمائے، تے جیڑے ایویں ڈاکٹر کو جھوٹا سرٹیفکیٹ لے کے اے جناب میڈیکل میرے کو رزلٹ ہے میں بیمار ہاں میں نہیں رکھ سکتا، اے اندر دیاں گلاں اللہ جاندہ ہے۔ روزہ رکھن والے ہو تو انو مبارک ہوئے، روزہ تو اڈا وکیل بن کے اللہ دی عدالت دے اندر آئے گا، کہہ دیو انشاءاللہ اللہ دی عدالت دے اندر روزہ وکیل بن کے آئے گا۔ اور میرے جیسے گناہگار الحمدللہ مدینہ منورہ دے اندر روزے رکھ دے رہے، مسجد نبوی دے اندر نمازاں اور نماز تراویح ادا کر دے رہے، پھر الحمدللہ روزہ من ریاض الجنہ دے اندر اللہ نے نمازاں نفل اور تراویحاں قرآن دی تلاوت رمضان دے اندر اللہ نے نصیب فرمائی۔ اور میں تواڈے واسطے بھی دعا کرنا اللہ اپنی رحمت دے نال مدینے دیاں زیارتاں نصیب فرما دے، مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے، کیونکہ ساڈا عقیدہ ہے ساری کائنات دے شہراں چوں سب تو افضل شہر مدینہ منورہ۔ نبی پاک علیہ السلام نے مدینے دی عظمت واسطے دعاواں فرمائیاں، اللہ تیرے نبی ابراہیم نے مکے دی عظمت واسطے دعاواں کیتیاں، تیرا آخری پیغمبر مدینے شہر دی عظمت واسطے دعاواں کر رہے ہیں۔ اللہ اس مدینے دے سا اور مود وچ برکت پا دے، اللہ اس مدینے دیاں عظمتاں بلند فرما دے، اللہ اتوں دے رزق وچ برکت فرما دے۔ میرا عقیدہ ہے اللہ نے اپنے نبی دیاں دعاواں قبول فرما لیاں تے مدینے وچ برکتیں برکتاں نازل فرما دیتیاں۔ اللہ سارے انو مدینے دی زیارت نصیب فرما۔ میں جڑی بات کہہ رہے ہاں سبحان اللہ، مدینے جدو نماز پڑھ دے سانا مسجد نبوی دے اندر اللہ اللہ، ہن جلدی میرے شیخ نے حکم دے دیتا ہے میں تے اگے چل کے جے سنانا سی مسجد نبوی دا ماحول، مدینہ منورہ دا ماحول، لدے والے والے ہو گجراں والے والے ہو دعا کرو اللہ مدینے دیاں فضاواں تے ہواواں نصیب فرمائے۔ اللہ دی قسم بڑا دل آوازار ہوندا جے اے پاکستان دے جڑے ماحول ویکھ کے ایتھے جناب نور جہاں دیاں آوازاں نے، اے تاؤلہ دیاں آوازاں نے، اے کسے ہور کنجر دیاں آوازاں نے، پھر جناب ٹریکٹراں ٹرالیاں تے گڈیاں تے موٹراں تے سفر حضر دے اندر میں صدقے جاواں نبی نے جس شہر دی عظمت واسطے دعاواں فرمائیاں اللہ دی قسم کھا کے کہنا مدینے شہر چوں آوازاں ہوندیاں نے تے اللہ دے قرآن دیاں آوازاں سبحان اللہ۔ میرے ایک استاذ مسجد نبوی دے امام شیخ عبدالعزیز بن صالح قرآن دی تلاوت فرمایا کردے سن تے بڑا سادہ جے انداز اولم یر الانسان انا خلقناه من نطفہ فاذا هو خصیم مبین وضرب لنا مثلا ونسی خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا
إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. اللہ مدینے دیاں زیارتاں نصیب فرمائے. سبحان اللہ. او مسجد نبوی دا منظر یاد ہوندا ہے اور میں کہا کرنا مدینے دی عظمت مدینے دی شان دے بارے. ساتھے رب نے کرم کمایا سی ایک باغ عرب وچ لایا سی. او دا مڈ سی دیس عرب دے وچ شاخاں ہر تھاں پھلیاں پھلیاں نے. مدینے دیاں سونیاں گلیاں نے جتھے رحمت رب نے گلیاں نے. پھول کھڑیا شہر مدینے وچ رچی خوشبو ہر ہر سینے وچ. اے جڑیاں خوشبوਆਂ آ رہی نے اللہ دی قسم مدینے دیاں خوشبوਆਂ. پھول کھڑیا شہر مدینے وچ رچی خوشبو ہر ہر سینے وچ. خوشبو ایسی اس پھول دیئے جس دتیاں دلانو تسلیاں نے. مدینے دیاں سونیاں گلیاں نے جتھے رحمت رب نے گلیاں نے. میں مدینے والی سرکار دی دعوت پیش کر رہا ہاں. پہلے نمبر تے انشاءاللہ جدو اسی اللہ دی بارگاہ دے اندر پیش ہوانگے روزہ وکیل بن کے آئے گا. کہو انشاءاللہ. روزے دی سفارش روزے دی وکالت رد ہونی. اللہ کریم نے فرمانا تیری میں مان لئی اینو میں اپنا مہمان بنا لینا. جنتی مہمان بنانا ہے. جنتی ریشمی لباس اینو پہنا دینا ہے. روزیہ تیری گل منی گئی. آتے آن کرو ذرا علماء دیاں لینا لگیاں نے. میں بات نو ذرا جلدی مکمل کراں. دوسرے نمبر تے اللہ دا قرآن نبی پاک علیہ السلام نے فرمایا ایک مومن دا سفارشی مومن دا وکیل اللہ دا قرآن مومن دا وکیل بن کے آئے گا تے اللہ دی بارگاہ دے اندر آکے کی کہے گا سیونی ویکھو ایک سونا جوان نی ہس ہس گلاں کردہ نال رحمان نی نالے پہ دسے اپنا پتہ نشان نی کان لا سنیے کیڑا اے ماہیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئیا. اللہ دا قرآن اللہ دی بارگاہ دے اندر حاضر ہو گیا ہے تے کہندہ کیے میں حاضر دربار ہویا عرض سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو جنہ پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائیا. اللہ دا قرآن اللہ دی بارگاہ دے اندر ایک گزارش کرے گا. اللہ میں ایس پڑھن والے دی سفارش کرن واسطے آیا. اللہ انہیں نورانی قیدے تو پڑھنا شروع کیتا. انہیں قرآن ناظرہ پڑھیا. انہیں قرآن حفظ کیتا. قرآن دا ترجمہ پڑھیا. یا اللہ جو قرآن دے احکام سن انہیں قرآن دے احکام بھی مننے. جنہاں نو قرآن نے حرام کہہ دیتا ہے انہیں حرام سمجھے ہے. جدے کرن دا حکم قرآن نے دیتا ہے انہیں کر کے وکھایا ہے. اللہ میں تیرا قرآن ادا سفارشی بن کے آیا ہوں. سبحان اللہ. سبحان. چاندے ہو کہ نہیں چاندے؟ سانو اللہ دی قسم کسے حکمران دی سفارش دی لوڑ ہے اور کسے وکیل دی لوڑ دنیا دے وکیل دی ایڈوکیٹ دی لوڑ ہے. انہاں دا اپنا پتہ نہیں ہوتے کی حال ہونا ہے. انہاں ساڑی کا دی سفارش کرنی ہے. اوتھے جڑیاں سفارشاں چلنیاں نے قرآن دی سفارش چلے گی رمضان دی سفارش چلے گی. نبی پاک علیہ السلام نے فرمایا قرآن نال پیار کر لیا کرو. قرآن تو اڈا شفیعن لے اصحابہی اپنے پڑھن والیاں دا سفارشی بن کے آئے گا وکیل بن کے آئے گا. لوگوں جدا قرآن وکیل بن کے آ گیا انہوں ہور کی چاہیے ہے. سبحان اللہ. سبحان. قرآن نال پیار کرنا چاہیے کہ نہیں؟ آج تو بعد تہیا کر لو کہ اپنے گھراں دے اندر انشاءاللہ بچیاں نویں خواتین نو بزرگاں نے نوجواناں نے ہر طبقہ قرآن دے نال پیار کرے. اور میں تے یہ بات اس نتیجے دے پہنچیا جڑا قرآن نو حفظ کر لے گا یاد کر لے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ احکم الحاکمین اس قرآن دے حافظ تے قاری نو حکم فرمانگے اے میرا جنت
قرآن پڑھدا جا تے جنت دے درجے چڑھدا جا آرام آرام نال پڑھنا تیز نہیں پڑھنا سبحان اللہ تیز نہیں پڑھنا سکون نال پڑھنا رتل القرآن ترتیلا ترتیل دے نال پڑھنا بڑے پیار دے نال پڑھنا اے پڑھدا جائے گا تے جنت دے درجے چڑھدا جائے گا پاکستان دے لوگوں ذرا دھیان نال غور نال بات نوں سمجھ لو الف لام میم تو شروع کردا ہے والناس تے جا کے ختم کردا ہے آواز آندی ہے جتھوں پڑھنا شروع کیتا ہی جتھے جا کے ختم کیتا ہی اے سارا جنت ہی تیرے نام الاٹ کر دیتا ہے قرآن پڑھن والے نوں کوئی کمی رہے گی آویندے ہو نا کی حال ہونڈے ہے قبضہ گروپ جی اینا بھی قبضہ کیتا اینا بھی وہ جان نو روندے نے پہ اسی 50 سال تو ایتھے بیٹھے ہاں چلو اٹھو ایتھے قبضے گروپ ختم ایتھے جناب زمینہ ختم ملکیتاں ختم لیکن جیڑی ملکیت قرآن والے نو ملنی ہے جنت دے اندر خود رب ذوالجلال والاکرام نے الاٹمنٹ کرنی ہے اس ملکیت نو کوئی ختم کر سکدا قرآن نال پیار کر لو قرآن دیو پروانے ہو سبحان اللہ سبحان میرا دل چاہتا ہے کہ ساڑھے کرانچو قرآن دیاں آوازاں آن تو آڈا بھی چاہتا ہے نا اور ویکھو دھیان کرو یقین کرو میں مدینے دا ایک ماحول پیش کرنا چاہنا اسی جدوں نماز پڑھن واسطے اپنی رہائش چوں نکلتے ساں مسجد نبوی تک جاندے ساں رستے چ کسے کروں کوئی آواز آ رہی ہے دھیان کرو کسے کروں کاری سدیس دی آواز آ رہی ہے کسے کروں کاری عبدالباسط دی آواز آ رہی ہے کسے کروں ماشاءاللہ کسے پاکستانی امام تے کاری دی آواز آ رہی ہے مدینے دے ہر گھر چوں آواز ہوندی ہے تے قرآن دی آواز ہوندی ہے سبحان اللہ سبحان ساڑھے کروں آواز آئے تے کا دی آواز آئے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون اللہ اپنی رحمت نال قرآن نال پیار کرنے والے بنا دے تاکہ قرآن میدان معاشر دے اندر ساڈا سفارشی بن جائے ساڈا وکیل بن جائے اور اللہ دی قسم کھا کے کہنا میرا ایمان بڑا مضبوط ہے منو 100% یقین ہے انشاءاللہ میرے جیسے ناچیز طالب علم نے پاکستان دے اندر بھی دینی اداریاں دے اندر پڑھیا مسجداں دے اندر پڑھیا اور بچپن تو ہی ماشاءاللہ اللہ نے تقریراں دا شوق نصیب فرما دیتا ہر پنڈ دے اندر جا کے ہر شہر دے اندر اللہ چل دیاں مسجد نبوی دے اندر بیٹھ کے قرآن پڑھیا خانہ کعبہ دے سامنے بیٹھ کے قرآن پڑھیا اللہ دی توفیق دے نال الحمدللہ میرے دل دی تمنا تے خواہش ہے یا اللہ میری زندگی دا آخری دن ہوئے میں اس دن بھی قرآن دی تلاوت کردہ دنیا تو چلا جاواں
انشاءاللہ انشاءاللہ جدوں اللہ کامل حاکمین ایک بندے نو قرآن نال اینا پیار نصیب فرما دے وے پھر قرآن اللہ دی عدالت آ کے سفارش کرے گا قرآن وکیل بنے گا اللہ سارے انو اے سعادت نصیب فرمائے تیسرا وکیل نہ دھیان کرو ذرا سبحان اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا میں بھی اپنی امت دا وکیل بن کے آواں گا اور میں اپنے امت دا مومنہ دی سفارش کران گا الحمدللہ ثم الحمدللہ ساڑھے وکیل آمنہ دے لال در یتیم رحمت للعالمین جناب محمد چمک اٹھا میری قسمت کا ستارہ ساکی جب تو نے کہا کہ اب میں ہوں تمہارا ساکی میری قسمت کو کہیں دیوانے یہ دیوانہ مجھے دیوانہ بھی کہلانا ہے گوارا ساکی کسے وابی کہہ دیتا کسے کچھ کہہ دیتا سارا کچھ قبول ہے لیکن گل ایک بڑی پیار تے محبت دے نال سنن والی ہے تسی جو مرضی کہہ لو اسی کہنے ہاں سانو نبی دے نام نال بھی پیار ہے نبی دے فرمان نال بھی پیار ہے رب ذوالجلال دی قسم کھا کے کہنا نبی دے پیغام نال بھی پیار ہے نبی دے مقام نال بھی پیار ہے اور ایک دن اللہ اپنا ذہن ہوندا ہے نا ایک دن میرے ذہن چاہ رہا سی یا اللہ اجے تک تے اساں تیرے پیغمبر نو ویکھیا نہیں تے یا اللہ اسی نبی دے نام تو قربان ہون واسطے تیار ہاں یا اللہ نبی دے جانا قربان کرن واسطے تیار ہاں بچے جوان بزرگ لیکن ادو کیسا منظر ہوئے گا جدو میدان معاشر نبی پاک دی ڈائریکٹ زیارت کر رہا ہوں اللہ سارے انہوں نصیب فرمائے اور میں ایتھے ایک بات اپنے جذبات دی کیتی ہے پیار تے محبت دے نال بن دیکھے فدا ہے ہر کوئی بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں یا اللہ اپنے نبی نے ساری کائنات تو انوکھا بنایا انوکھا پیدا فرمایا اللہ ساڑھا یقین ہے ساڑھا ایمان ہے نبی نو بنا کے اللہ نے قلم ہی توڑ دیتا ساڑھے بزرگاں نے نہیں لکھا ماشاءاللہ ساڑھے کابرین نے سہپن نفاست دے پھلان دا سیرا واہ سبحان اللہ محمد دا چہرہ کسے ماں ایہو جیا سونا نہیں جنیا جویں اپنی مرضی مطابق ہو بنیا مصور نے بس انتہا کر سٹی بڑی ریج دے نال تصویر کٹی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا میں کیوں نہ کہاں بن دیکھے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا انشاءاللہ دل نو قرار ملے گا دل نو سکون ملے گا اسی راج راج کے نبی پاک دیاں زیارتاں حوض کوثر تے بھی کرانگے تے نبی پاک جدوں ساڑھی سفارش فرمان گے ترجمان بن کے وکیل بن کے تے نبی پاک نے فرمایا میں ترجمانی پھر ایک دو دی نہیں کرنی سبحان اللہ ویکھو وڈی سرکار نے نا دے کام ہی وڈے اللہ کریم نے لینے نے کی کام ہوئے گا توجہ فرماؤ بخاری شریف دی حدیث اہل حدیثو مبارک بات دے لائق جے میں کہنا انہا نبی پاک علیہ السلام نے فرمایا توبہ لمن رآنی و آمنا بی اس بندے نو مبارک جنہیں منو ویکھیا ویکھ کے میرے تے ایمان لے آندہ اس بندے نو مبارک ایک کنیاں مبارکاں ایک مبارک جنہیں منو ویکھیا ویکھ کے میرا کلمہ پڑھیا آقا فرماندے نے توبہ 7 مرات 7 مبارکاں انہوں جنہیں منو ویکھیا نہیں سنیا تے پڑھیا تے ویکھن تو بغیر ہی میرا کلمہ پڑھ لیا
انہوں 7 مبارکاں میرے ویر اسی انشاءاللہ 7 مبارکاں دے لائکاں ساڈا ایمان تے ساڈا عقیدہ ہے ساڈے نبی دے نام جیسا کسے دا نام نہیں مقام جیسا کسے دا مقام نہیں آقا علیہ السلام دی سیرت بھی سب تو اعلیٰ آپ دی صورت بھی سب تو اعلیٰ میں کیوں نہ کہاں محبت دے اندر الحمدللہ ایک بار نہیں 1000 بار کہاں گے صورت سیرت نرالیے موڈے تے کملی کالیے ہونٹاں تے سجدی لالیے واہ محبوب سبحانی لوگو سارے نبیاں جو میرا مدنی ہے لاسانی ہر جا جدا چرچا جدی دنیا ہے دیوانی اچھی کہہ دیو سبحان اللہ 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 سونا خیر الانام آیا کہہ دیو سبحان اللہ اور لوکی تے اپنے لیڈراں تے بڑا مردے نے بڑا قربان ہوندے نے لوگوں ساڈے تو بڑا لیڈر کنوں ملے آئے اسی تے الحمدللہ دن راتی شکریہ ادا کر دے رہی ہے ادا نہیں کر سکتے سونا خیر الانام آیا سونا خیر الانام آیا او نبیاں دا امام آیا اے رب واللہ پیغام آیا نہیں کوئی تیرا آسانی اللہ دے فضل و کرم دے نال اسی مایوس نہیں پریشان نہیں اسی تے آنے ہاں سبحان اللہ جمع کٹھا میری قسمت کا ستارہ ساکی جب تو نے کہا کہ اب میں ہوں تمہارا ساکی ساڑی نسبت عظیم نبی وال ہو گئی آقا فرماندے نے میدان معاشر دے اندر لوگ سارے نبیاں وال دوڑ کے جان گے سارے نبی جواب دے دیں گے لستو ہناکم علماء کرام تشریف فرمانے لستو ہناکم سارے کہہ دیں گے اسی آج سفارش نہیں کر سکتے آقا فرماندے نے جدوں میں آواں گا سارے میرے قریب آ جان گے تے میں جواب نہیں دیاں گا کہو سبحان اللہ آقا فرماندے نے میں جواب نہیں دیاں گا میں کہاں گا ٹھیک ہے میں اللہ دی بارگاہ میں جاننا ہوا تو اڈی سفارش کرنا ہوا اتنے بڑے وکیل لوگوں اتنے بڑے وکیل جدی وکالت الحمدللہ ہر لحاظ نال کامیاب ہوئے گی جدی بات اللہ نے رد کرنی نہیں سنیے ذرا آقا فرماندے نے میں جاواں گا تے مقام محمود تے جاواں گا جا کے سجدے پہ جاواں گا اللہ دی حمد و ثنا دے انوکھے الفاظ جڑے کسے نبی بھی آج تک ادا نہیں کیتے ہونگے کسے فرشتے بھی ادا نہیں کیتے ہونگے انوکھے الفاظ میرا رب منوں دسے گا میں انہاں لفظاں نال سجدے پہ کے اللہ دی تعریف بیان کراں گا لمبا سجدہ کراں گا تے آواز آئے گی دھیان کرو ذرا اے امت دے سفارشی بن کے آئے نے امت دے وکیل بن کے آئے نے اللہ کریم فرمان گے کیسا پیارا منظر ہوئے گا اللہ آنکھیں سر چک سونے میرے یار اللہ کے سر چک سونے میرے یار جو مناوے سونیا میں منن تیار انشاءاللہ سارا کو سارے معاملے سیدھے ہو جائیں گے نبی دے مرید بن جائیے نبی دے پکے سچے فرما بردار بن جائیے انشاءاللہ انج جو میں ایتھے بیٹھے ہیں اللہ جنت بھی کٹھیاں کر دے گا آخر تے چاند آتا سن لو انشاءاللہ باقی پھر کسے وقت صحیح چاند آتا سن لو اور میں اے بھی ایک تو انہوں خوشخبری سناواں ایک آج تے ساڑھے کو سن دے ہو نا ایک وقت ایسا ہونا ہے اللہ دی ذات نے جنتیاں نو آکھنا جنتیو لیوی سدھے ہو جو ہن میں تو انہوں سورہ رحمان آپ سناڑی ہیں سبحان اللہ کیسا منظر ہوئے گا اللہ قرآن نال پیار نصیب فرما وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم
رسلهم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين وسيق الذين اتقوا ربهم من الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله رب العالمين صدق الله العظيم सिटी सेंटर से स्टार्ट हो हासिल कर सकते हो नहीं मेमोरी कार्ड दो आईडी प्रोग्राम कर सारे शेख कुरान मजीद की तिलावत फरमा रहे थे कि मुझे वो वाक़या याद आया। शेखुल कुरान हज़रत मौलाना हाफिज़ मोहम्मद अब्दुल्ला शेखुपुरी राहिमहुल्लाह किसी गांव में दौरान तकरीर अल्लाह के कुरान की इतनी तिलावत की कि दूसरी पार्टी के मौलवी साहब स्पीकर के में कहते हैं वो इन्ना कुरान ते है ही नहीं जिन्ना हाफिज़ अब्दुल्ला पढ़ गया। तारीख इस बात की गवाह है और नबी की शान अगर कुरान से बयान की है, अहले हदीसों के उलमा ने बयान की है, अगर अशार में बयान की है, अहले हदीसों के उलमा ने बयान की है, फिर खबरदार अगर किसी ने कहा अहले हदीस नबी की अजमत को, नबी की शान को नहीं मानते, और कौन कहता है अहले हदीस नबी की शान को नहीं मानते? अल्लाह की कसम है इस पूरी कायनात में अगर सही मानों में नबी की अजमत का कोई काल है, नबी की रिफात का कोई कायल है, तो वो अहले हदीस की जमात है। अहले हदीसों की जमात नबी की अजमत की कायल है, नबी की रिफात की कायल है। और हमारा अकीदा है खुदा की सारी खुदाई में अगर कोई सबसे अफजल है तो मुहम्मदुर रसूलुल्लाह है। कह दीजिए सल्लल्लाहु, कह दीजिए सल्लल्लाहु, आवाज नहीं आई, कह दीजिए सल्लल्लाहु। सोने शान कमाल ने तेरियां जुल्फां दे, एक बारी फिर क्या छड़ो, सोने शान कमाल ने तेरियां जुल्फां दे, कैदी हुस्नो जमाल ने तेरियां जुल्फां दे, मैं जद भी कुरान दे बरके खोलना हाँ, खुल जांदे अहवाल ने तेरियां जुल्फां दे। और बिला ताखीर अब मैं बिला ताखीर आपके सामने खिताब के लिए दावत देता हूँ तर्जमान मसलक हक अहले हदीस हज़रत मौलाना प्रोफेसर हाफिज़ अतीकुल्लाह उमर साहिब, इंशाअल्लाह और रहमान इनके मुत्तसिल बाद शेर रब्बानी हक व सदाकत की निशानी हज़रत मौलाना कारी मोहम्मद हनीफ साहब रब्बानी हाफिज़ल्लाह ताला अमीर मरकज़ी जमीयत अहले हदीस इंशाअल्लाह रहमान खिताब फरमाएंगे। अभी चंद ही मिनटों में वो आपके सामने पिंडाल में स्टेज की जीनत बनने वाले हैं। आप बिला ताखीर प्रोफेसर हाफिज़ अतीकुल्लाह उमर साहब हाफिज़हुल्लाह ताला अपने मखसूस अंदाज में आपको किताब व सुन्नत की रोशनी में कुरान सुनाते हैं और वाह सुनाते हैं।